السلام علیکم۔ کی حال اے سجنو، بیلیو، مترو؟ امید کردے سب خیریت نال ہون گے۔ اج آپاں گل کردے آں گدھے دی تے شیطان دی، کھوتے دی تے شیطان دی۔ کھوتا نا اک درخت نال بنھیا ہویا سی۔ شیطان آیا تے اوہنے اوہدی رسی کھول دتی۔ جدوں رسی کھولی نا تے کھوتا فصلاں نوں وڑ گیا۔ فصلاں جیہڑیاں سی کھڑیاں تباہ کرن لگ۔ کجھ دیر گزری تے جنہاں دیاں فصلاں سی نا، اوہناں دی اک مائی دی نظر پے گئی۔ اوس مالک زمین جیہڑا سی نا، اوہدی بیگم دی نظر کھوتے تے پئی کہ کھوتا ساڈی فصل تباہ کر رہیا۔ اوس مائی نے پھڑیا ڈنڈا تے ڈنڈا پھڑ کے اوہنے کھوتے دے ماریا سر چ تے کھوتا مر گیا۔ جدوں کھوتا مریا نا، مریا پیا، کھوتے دے مالک نے دیکھیا کہ میرا کھوتا مر گیا، فلاں بڑھی نے ماریا۔ اوہنے، کھوتے دے مالک اٹھیا تے اوہنے جا کے اوس بڑھی نوں گولی مار دتی۔ جدوں اوس بڑھی نوں گولی ماری نا، تے اوس بڑھی دا جیہڑا خاوند سی، اوہدا بندہ سی، اوہنے کہیا کہ ایہہ کھوتے دے مالک نے میری بیگم مارتی اے۔ اوہ اٹھیا تے اوس زمیندار نے اٹھ کے کھوتے دا مالک مار چھڈیا۔ جدوں کھوتے دا مالک مر گیا نا، تے کھوتے دے مالک دی جدوں لاش اوہدی بیگم نے دیکھی، تے اوہنے اپنے تناں پتراں نوں کہیا کہ زمیندار دا جیہڑا نا گھر، اوہ ساڑ دیو۔ شام ہوئی، شام نوں اوہدے تنے پتر گئے اپنی ماں دی گل منن۔ اوہناں نے جا کے تے گھر نوں اگ لا دتی۔ ذہن چ سوچ، اوہناں دے دماغ دے وچ سوچ ایہہ کہ اسیں گھر ساڑتا، زمیندار جیہڑا ہوئے گا، اوہ وچ ای سڑ کے تے مر جائے گا۔ لیکن اس طرح ہویا نہیں۔ زمیندار کتے سائیڈ تے سی، اوہ واپس آیا، اوہنے تنے منڈے نال اوہناں دی ماں اوہ مار چھڈی۔ جدوں مار چھڈی نا، تے شیطان نے بڑا اپنا غصہ ظاہر کردیاں ہویاں زمیندار نال ایہہ گل کیتی کہ میں تے صرف اک رسی کھولی سی، باقی سارے تے عمل تسیں اپنے آپ اندر دی بھڑاس اک دوسرے نوں آپ کڈھن تے لگے ہوئے سی۔ میں صرف اک رسی کھولی سی، باقی تسیں اپنے اندر دے گلے شکوے، جو تہاڈے پرانیاں رنجشاں سی، اوہ تسیں آپ کڈھیاں نیں۔ تے لہذا گل کرن دا میرا ویر، میرے بزرگو، مقصد ایہہ اے کہ لڑنا بہت آسان اے، لڑنا بہت آسان اے، بعد چ اوہدا بھگتنا بہت مشکل اے۔ ٹھیک اے نا؟ لڑنا بہت، غصہ، حسد، جیہڑا غرور کرنا، ایہہ شیطان دا سب توں وڈا ہتھیار اے۔ اوہ اس ہتھیار نال جیہڑا نا غرور کروا کے، حسد کروا کے بندے نوں مروا چھڈدا، پھسا چھڈدا، ایویں دیاں کماں چ پھسا چھڈدا کہ بعد چ بندہ ساری زندگی اوہ کنڈے ای چبھدا رہندا۔ تے ہمیشہ شیطان توں بچن دی اللہ پاک تہانوں وی توفیق دیوے تے سانوں وی دیوے۔ ہمیشہ جے اگر شیطان نے رسی کھول چھڈی سی نا، تے چلو کھوتے نے کنے کو پٹھے کھا لینے سی یار، کنی کو فصل تباہ کر دینی سی، ہیں؟ اوہ اک کھوتا مارن پچھے پورے خانداناں دے خاندان تباہ ہو گئے۔ تے ہسدے رہو، وسدے رہو۔